ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ اجمل صاحب بولدے پئے او؟ ہاں جی، ٹھیک ٹھاک، خیریت، تساں سناؤ؟ الحمدللہ، خیر خیریت۔ سنجاتا نے؟ نہیں۔ مدثر خان بولیندا میں۔ جناب، جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اپنے حال سنایو۔ خیر خیریت ہے جی۔ اور ٹھیک۔ طبیعت صحت سب ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ تساں کم اک میرے ذمے لایا ہے۔ ہاں، 2-3 مہینے پہلے لایا ہے۔ جی، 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 بالکل ٹھیک۔ جی ہاں۔ ہاں، تے کم the arrangement ہو گیا۔ اچھا۔ تے بندہ بھیج دیو۔ بندہ ہنے گھل دینے آں۔ ہاں، ٹھیک ہے، بندہ گھل دیو۔ جی ہاں۔ تے انشاءاللہ جیہڑا نا بندہ تہاڈے دی جگہ لبھ گئی ہے، کم بڑا ایزی ہے، آسان طریقے دا کم ہے۔ تے ایہہ بھائی جان کتھے کم تے جاونا سو؟ کم تے اتھائیں وی ہے، نزدیک ہی ہے۔ اچھا۔ ہاں جی۔ شامی چھٹی کر کے گھر آ گیا پھر؟ نہ، نہ، آونا ہک واری ہے سو۔ اچھا۔ ہاں۔ کے حساب کتاب ہے؟ دیہاڑی موکلی ہو تے 1000 روپیہ دیہاڑی ہے۔ جی ہاں۔ اگر تنخواہ کٹھی مکے تے 25,000 مہینہ۔ نہیں، دیہاڑی ٹھیک رہسی میں تاں نا۔ او تہاڈے تے ڈیپینڈ ہے۔ تے شامی اگر او گھر ہی آ گیا کریا تاں بہتر آہی، چلو۔ نہیں، نہیں، چھٹی ہک واری۔ اچھا۔ ہاں۔ چلو کوئی صبح۔ نہیں، عارضی کم نہیں، کم پکا ہے۔ کوئی سالاں والا کم ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ نہیں، ہنے بندے نوں بھیج دیواں یا صبح گھلاں جی؟ جیویں مناسب سمجھے، صبح تاں ہر حال وچ اتھے میرے کول بہوں وی لیٹ ہووے، 7 وجے اپڑنا چاہیدا۔ چلو ٹھیک ہے، گھل دیساں۔ تے کتھے جاونا سو؟ کم دے بارے کوئی دسو نا بھئی کتھے کم تے جاونا؟ کم تاں اتھائیں وی ہے، کم تے ہن اگاں جدے ہی لے جاونا، او میری سر پیڑ ہے۔ اچھا۔ تو میرے کول اپڑا دیونا۔ اچھا۔ اگاں گھلنا تے میں گھلنا، او میرا سماج۔ کسے مستریاں نال جاونا سو، کسے فیکٹری وچ جاونا سو، کیہڑے کم تے جاونا سو؟ نہیں، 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 نہیں۔ انجے، اے کوئی ایڈا ظالم کم تاں ہے نہیں۔ آسانی دا کم ہے، باہنا سو جس طرح آپاں بیٹھے رہنے، ویہلے باہنے سو۔ یار۔ ویہلا باہنا سو، تنخواہ اپنی لینی سو۔ کیہڑا کم ہے یار جتھے ویہلے بہہ کے 1000 روپیہ دیندے نے؟ کوئی سانوں سدھی جہی گل کرو خان صاحب، اے کیہڑی؟ نہیں، نہیں، گل سدھی ہے، بالکل کلیئر جی گل ہے بھائی جان۔ توں یار مینوں کم دس چا بھئی، ہاں، فلانا فلانا اس کم کرنا۔ بالکل ٹھیک ہے۔ ہاں، پچھے دے مرولے نالوں جیہڑا پہلے بہتر ہے دسیا ہویا۔ جی ہاں۔ میرے بھرا کول اک بندے نوں لگ گیا فائر تے بندہ گیا مر۔ اچھا، اوہدی تھاں کم کرنا سو؟ اوہدی تھاں کم نہیں کرنا۔ ہاں جی۔ سوچن دی کوشش کرو، سمجھن دی۔ اس نوں دیونا ہے اوہدی جگہ تے تھانے۔ اچھا۔ ہاں، جیہڑی اوہدی سزا بنسی، تہانوں تنخواہ ملسی۔ سزا توں بعد بندہ تہانوں مل جاسی۔ او یار، تیرا دماغ صحیح ہے؟ توں مڈھوں تے نہ کم تے لایا ونج نا، اے کیہڑا کم ہے جیہڑا توں دسیندا پیا؟ اے لے، اے کیہڑا طریقہ ہے؟ میں تنخواہ دے رہیا، میں مل بندہ سمجھ لے رہیا۔ او بھائی، نہیں، اساں اے کم نہیں کریندے اس۔ نہیں، نہیں، اے کیہڑا طریقہ کار؟ توں میرے ذمے لایا، تینوں تنخواہ نہ لے۔ چنگا کم بھائی گول کے دتی بیٹھا۔ عقل توں فارغ تاں نہیں ہویا؟ کوئی ہور بندہ گول، اس کوئی نہیں آونا ہے۔ بھائی جان، توں سمجھن دی میں سمجھی بیٹھا یار، مینوں ساری سمجھ آ گئی ہے۔ توں سمجھن دی کوشش کرو، تہانوں تنخواہ مل رہی ہے۔ بندہ باعزت طریقے اپنا بیٹھا رہنا، نہاونا دھونا، روٹی اوہنوں تھانے دے عدالت دی طرفوں ملنی۔ او یار، سانوں اے کم نہیں چاہیدا، تیری مہربانی، توں فون کٹ بس۔ نہیں، نہیں، اک منٹ، اک منٹ، گل تاں سن۔ ہاں جی، سناؤ۔ گل اے ہے بھائی، باعزت طریقے اس اتھے رہنا ہے۔ نہ اوہدا کوئی خرچہ، بالکل، روٹی ٹکر سارا کجھ، تساں سکی پکی۔ او یار، تیری مہربانی، نہ سر کھاویں نا، فون کٹ یار، اسی اے کم کریندے ہی نہیں۔ نہیں، توں میرے ذمے لایا ہی، کم اچھا آیا ہے۔ ذمے لائے تے چنگا کم گول کے دتا ہی بھائی۔ بند کم ہے۔ تینوں میں اے آکھیا بھئی بندہ مار کے توں اینوں اوہدی تھاں دے چھوڑ۔ نہیں، نہیں، اینوں مرا نہیں رہے۔ اینوں تھانے دیندے پئے، باعزت طریقے تھانے باہنا۔ اے اجنے دے وچ بچن والی اوہدی کیہڑی گل ہے، مرا نہیں رہے؟ توں تاں اوہنوں ٹنگاون دے چکر وچ ہیں، 1000 روپے دے مگر۔ اگر بالفرض جے اوہنوں پھانسی وی آ گئی تے اوہدا وی تہانوں مال ملسی۔ پہلا کم میں ویکھیا بھئی بندہ مار کے جی اوہدی تھاں تھانے دیونا جانے ہن۔ او تیری مہربانی یار، فون کٹ، سانوں نہیں چاہیدا۔ فون نہیں، اک منٹ گل کر توں۔ اچھا، اے سنا بھئی، اگر توں دیہاڑی مکا رہیا ہیں یا او یار، میں کاہ شے نہیں مکائیندا، میں تینوں آہدا پیاں توں۔ اک منٹ، گل توں سن نا، گل سن، مڑ اے اگلا طریقہ کار ہو جاسی۔ اچھا، اے سنا بھئی، توں تنخواہ مہینہ مکنی ہے یا دیہاڑی سجی مکنی۔ او توں تاں بندہ مکاون دے چکر وچ، میں تیرے نال کی تنخواہ مکاواں؟ بندے نوں اک واری سائیڈ تے کر نا۔ بندے نوں سائیڈ تے کروں تاں ہوئے، ہور کیویں کرنے؟ بندے نوں توں پکا پکا سائیڈ تے کروں، 1000 روپے دیواں گے۔ بندے نوں سائیڈ تے کر تے توں ایہہ دس بھئی ایہہ چوکھا۔ جیہڑے تیرے ارادے نوں سائیڈ تے ہو ونجنا، مینوں ایہہ نظر آندی پئی جے میں گھلیا اوہنوں۔ اللہ تے تقویٰ رکھ، اللہ تے۔ تقویٰ رکھی بیٹھا میں، ویکھی۔ اللہ تے۔ اللہ غفور رحیم ہے۔ تائیں لائے بھائی۔ اللہ غفور رحیم ہے۔ تے اچھا، ایہہ سنا بھئی، ایہہ توں ہن دیہاڑی مکدا پیا یا تنخواہ؟ نہیں، توں ایہہ دس، ایہو جہے کم ہے، تینوں کتنے کُ بندے ہور چاہیدے نیں؟ کل نوں کوئی ہور بندہ مار کے توں آکھسیں ہک ہور نوں گھل مو۔ جے ضرورت بنی تے ضرور۔ چنگا میرا آمدار دے بھائی توں۔ بندہ ہک بے روزگار، حالات کتھے جا رہے، بجلی دے بل، مہنگائیاں، ایہہ کتھے جا رہے؟ اساں بھر لیساں بل، تیری مہربانی۔ توں انہاں نال مک ڈائریکٹ جنہاں دا بندہ مارے نیں۔ اچھا، انہاں نال تاں مک لینے آں تے پیسے بندے چوکھے پئے۔ او یار، کائی شے نہیں بندی تیری، میرے بندہ ہے ہی اتھے کوئی نہ بس۔ ہور کوئی گل دی؟ اگے تاں ہن او توں آپ کیوں نہیں ہویندا؟ میرا ایہہ پچھلا نظام بند ہوندا پیا نا۔ او دا نظام تاں چلدا رہسی، جنوں کوئیوں کنجوں ہے توں۔ جیہڑا گھر ویہلا ودا ہے، اڑیلو، کہیں والی دے بند اونوں بھائی۔ اتھے ونج کے توں بڑا افسر لگ ونجنا۔ مال ملنا ہے، پیسے، اور مستریاں نال ونجے، مستریاں نال ونجے، وچ چھٹیاں پے گئیاں، کہیں بارش آ گئی، اج بجلی۔ او یار، فون کٹ توں، تیری مہربانی، میرا ہن دماغ ہوندا پیا خراب۔ اچھا، ہک منٹ توں کال سن نا، تیرا دماغ سیٹ کرینے آں۔ جینوں مال ملنا ہے، اوہدا دماغ ایویں خراب ہو رہیا۔ بھئی، جینوں پیسہ ملنا ہے، ایہدے نہ کوئی چھٹی، نہ گل، نہ بات، 1000 روپیہ دیہاڑی۔ او چھٹی ہے ہی کائی نہ، او پکا پکا ویسی، میں ویکھی کھلاں۔ نہ کوئی 100، نہ 50، آخر کوئی سال تاں بھگتنے ہی ہے سو نا۔ جتنے دینہہ او بھگتنے نیں، جتنے دینہہ او زندہ رہنا ہے، او تاں مال تہانوں ملنا نہیں۔ او قربانی دے بکرے میرے کول کئی نہیں، توں ہور کوئی بندہ گول، تیری مہربانی۔ جدوں اس مرنا ہے نا، اس ویلے تہاڈا نظام بند ہونا نا۔ مینوں تاں لگدا ہے او ویندے ٹنگی ویسی جیہڑا تیرا فون ایڈا ایمرجنسی آ گیا ہے نا۔ اچھا، ایہہ سنا بھئی، ہن دیہاڑی توں لیسیں یا تنخواہ؟ او میں کائی شے نہیں لیندا، میرے کول بندہ ہی کوئی نہیں، بڑے توں فون کٹ، میں تینوں نہ گھلیں بندہ، نہ گھلیں، 1 منٹ گل۔ او یار، میں تیرے ذمے کم لایا ہی کوئی نہ، توں تیری مہربانی فون کٹ۔ اوئے، 1 منٹ، ٹھڈے دماغ۔ توں ہل تاں نہیں گیا یار، فون کٹ بس۔ میں نہیں ہل گیا، توں میرے ذمے کم، میں ایویں تیرا نمبر ملا دتا۔